زلفیا۔ ہاں جی۔ واہ، تینوں سدایا تاں اے۔ ہاں جی۔ کہ اپنی دھی ہوئی کھڑی ہن جوان۔ ٹھیک ہے۔ میری دھی تے تیری بھتری۔ ہاں۔ اوہ ساری دیہاڑی کھیڈدی باہر چھوہریاں چ۔ ٹھیک ہے، تے حالات نہیں ہن ہن۔ ٹھیک۔ کوئی رشتہ لبھ چنگا جیہا تے آپاں اوہدا فرض ادا کریے۔ یار، آپاں تاں رشتہ لبھ لیساں، چھوہریاں نال کھیڈنوں ایہنوں ہٹا دیساں۔ اچھا۔ ایتھے اک کالی ہیگا بٹ، اوہدے نال آپاں ایہدی شادی کر دیساں۔ واہ، سردے پردے کرنے۔ چلو مڑ توں اوہناں نال گل بات کر تے آپاں ویکھ ووکھ کے نا تے کوئی اپنا جیہڑا نا فرض ادا کریے۔ ٹھیک ہے، میں مڑ جانا تے کالے کولے۔ اچھا۔ میں اوہناں نال گل ٹورنا تے فیر میں تینوں آ کے دس دیساں جو۔ چلو ٹھیک ہے، کر پتہ مڑ۔ ہاں، ٹھیک ہے۔ تے بوچ ماری رکھنا ای۔ آندا پیا، آندا پیا، تھوڑا جیہا پانی استعمال کر لواں۔ جلدی کر۔ چل ٹر۔ جا کسے گندی نسل دے مینوں بوئے نال ہی مار چھڈا ای تاں۔ کوئی گل نہیں۔ چگدو۔ ہاں۔ بس ہک گل ای۔ ہاں۔ جے میں تیرا کھیڑا دتا نا چھڈ، ہاں، تے میری کوئی زندگی چ سکون آ جاسی۔ جدن دا توں لٹ میرے پیش پیا نا، نہ میری گھروں کوئی عزت ہیگی، نہ کوئی باہروں میری عزت ہیگی۔ جدن دی توں میرے نال رلی ہے نا، توں تیز طرار ہو گئی ہے۔ ایہہ کلا توں میں تیریاں گلاں نال نہیں ایڈی ہوشیار ہو گئی ہاں، کچھ میریاں آپدیاں وی ایکٹریاں ہیگیاں۔ تے اگے آن کے میری گل سن۔ کوئی نہیں ایندا سیلا سولا، ایہہ تاں میری بہن بنی ہوئی ہے۔ ایویں شک میرے تے کیتی جانا، جا توں آپدا کم جا کر۔ توں جو جھاڑیاں وچ پھرنی گیڑے ماردی، ہن گھرے چل، تینوں پتہ لگ جاسی۔ جا، جیہڑی تے میرے پیو کول لت بناونی ہووے بنا لویں، جا آپدا کم کر۔ چل میرے کول لت تے۔ ابو جی، السلام علیکم۔ وعلیکم السلام، آ گئی ہیں؟ تے بہانہ ہی آ، گھر ہی جدوں میرا آئے گا۔ گھر تاں تیرا آیا تے آ لور لور پھرنا بند کر، میں تیرا ویاہ کروں گا۔ ابا، میری کیہڑا عمر ہیگی شادی کرن دی؟ عمر کیوں نہیں پتر، ہن شادی تیری کرنی نہیں گی؟ نہیں ابا، میں نہیں شادی کرانی۔ نہیں، نہیں کرنی شادی؟ توں مینوں دس، فیصلہ کر شادی دا تے میں اگلے نال گل کراں۔ ابا چلو، میں تینوں آن تے دسنی آں، میں سہیلی دے گھروں ہوئی آواں، پینو گھروں۔ ہن سہیلی کول مشورہ لون جاؤں میں؟ نہیں ابا، مشورہ نہیں، مینوں اوہدے نال کم ہے تھوڑا کُ۔ چھیتی آ تے دس، ہن میں اگلے نال گل کراں۔ چل چگدو۔ او کرم آلیا، مچھی بڑا پکا لئی آئی؟ آیا، اگ تے بالدی پئی آں، ہلکا ہویا آمنا ہے، بھرے آ۔ منہ ویکھ پٹی بیٹھی، ہلکا ہویا بیٹھا، وڈے دے پھکے پھاڑاں میں پتا۔ کیا بھونک پٹی کھڑا، ہولی بول۔ تے آ جیہڑا نا، آ تیرا گج لگدا گوہا۔ ہاں۔ اے نہ ڈا وچ۔ تے اے لمڑا پیا، لا لکڑی، چل اٹھ۔ ہاں، ایندے دھوں وچ پے گئے تے وچوں سمیل آوسی۔ او نسلیا۔ ہاں بھاؤآ۔ اور اٹھی جی نا، گل سن لے میری اک۔ خیر ہے بھاؤ؟ او جیہڑا تینوں کل بل دتا 35,000 روپیہ، تاریا ہے کونی؟ بھاؤ، تینوں میں کی دساں، بل میں اتھے جمع کرا آیا تے رسید جیہڑی ہے، انہاں آکھیا میں وڈھل پرسوں دے دیساں تہانوں۔ مینوں پتہ لگ گیا جیہڑے توں بل تار تے آیا، توں اک وار نا میرے نال چل تے میں تیرے نال گل کرنا اتھاں ہی باہر۔ او بھاؤآ، کھلو جا، تینوں دسنا۔ دس، جلدی کر۔ تینوں میں اگے وی دسیا تے ہن وی دسدا پیا، میں بل جمع کرا آیا، رسید انہاں آکھیا وڈھل لے جاویں۔ او کیہڑی دکان تے کرا تے آیا؟ چل میرے نال پھر، چل کھاں۔ چلنے آں۔ اوندے کول مینوں منہ تے لے چلن دے۔ اے توں جیہڑا نا نیتر ہوئی۔ بھاؤ، مینوں ہور مار توں دو ترے۔ ویکھ، ویکھ ایہدے آ چربیل، آ چربیل۔ چنگا۔ ہور مار، ہور مار۔ چنگا۔ آ بندے مراونی آ۔ چل۔ کرلی بھرا نال من چھٹدیاں ہوندیاں نا۔ توں زبان نہ مار میرے نال۔ رن گھرے بیٹھی ہے کہ کوئی نہیں؟ جا اگاں منہ چا تے جا، گھرے بیٹھی ہے۔ بیٹھی ہے سکی بہن۔ چگال۔ بہن پینو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا، اج مڑ کوئی مطلب پے گیا؟ ہاں، بہن پینو، مطلب نہیں پے گیا، میں تینوں کی دساں گا، میرا پیو میری نکی جی عمر وچ شادی کردا پیا، پر میں شادی کراؤ نہیں آں۔ دے، روندی بیٹھی ہے۔ ماں پیو دا تاں فرض بندا ہے، ماں پیو دا فرض بندا پیا دی دھیاں نوں پرنا دیون۔ ایویں روندی بیٹھی ہے، منہ پٹی بیٹھی ہے۔ مینوں پتا کہ ماں پیو دا فرض ہوندا شادی کرنا۔ کی ہے کہ میرے پیو نوں ایڈی کوئی کاہل لگی، کوئی 7-8 مہینے ٹھہر تے کر لئی سی میری شادی۔ کوئی تیرے ذہن چ کوئی آئیڈیا تے مینوں دس چا کھاں۔ میرے کول اک آئیڈیا ہے، جیہڑا ڈنگری نہیں ہے، اونوں آدے سائیں بنا لا تے آدے پیو نوں آکھ میری ایندے نال نکاح ہویا ہویا، تے جٹ دا جٹ کی ہے، تیرا کم ہو جاسی تے گل بن جاسی۔ ٹھیک ہے پینو، تیرا آئیڈیا تے ہیگا ٹھیک۔ تے چگدو، ہاں۔ توں جا ڈنگری دا پتہ کر آ تے میں گھرے چلنی آں۔ چل، چل۔ استاد جی۔ جی۔ آ سرگٹ دا دم مینوں ہی لواوو۔ او تسی اجے بچے جے، پکی سگرٹ ہیگی اے بھائی۔ استاد جی، کچھ نہیں ہوندا۔ نہیں، نہیں، توں ایویں مڑ، توں لگ گئی اے تے مڑ توں آ۔ ہاں۔ مینوں پے گیا تیرے نال نکا جیہا کم آ، میرے نال چل۔ خیر دا؟ میاں۔ ہاں۔ استاد میرا ہیگا، میں نہیں جاون دیندا۔ او کیوں نہیں توں جاون دینا؟ استاد دا دودھ چاؤں میں۔ میں آدے استاد نوں نہیں جاون دینا۔ ٹھیک ہے، میں دودھ چوواں تے بھاویں نہ چوواں، ہیگی میری مرضی دی گل، پر انجا جھگڑ جے نہیں ہوندی تاں۔ او شرگیت جی، مینوں جاون دیو، شاید اپنے کوئی فائدے دی گل ہو جاوے۔ ہاں، توں مینوں چگل بنائی کھڑا۔ او رکے نا۔ ہاں۔ او گھرے کوئی مٹھیائی شٹھیائی بنائی، کیونکہ مینوں گاونا نے سدا ہے، گاون کٹواونا۔ او نہیں، نہیں، جویں میری سہیلی آکھی جاوے، توں اوویں کرنا ہے، ٹرن والا بن۔ اچھا۔ میری دھی، آ فوٹو ای، ایہہ چھور ویکھ لے تے تیرا نال نکاح کرانا۔ ابا ہیگا، کالی رچھنی دا بچہ، میں نہیں ایندے نال پرنینا ہیگا۔ ہور کیندے نال پرنینی ہے؟ او جیہڑا ڈھینگری نہیں ہیگا کبھار، ہاں۔ میں اوندے نال نکاح کیتا ہیگا، سال ہو گیا ہیگا۔ چلو سدا خاں نوں ہن۔ او تیرے آکھن توں پہلے میں چک نوں گھل دتا ہیگا۔ چلو آندا تاں میں گل کرنی۔ آہ آ گیا۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ نکاح کیتا ہے؟ کیہڑا جی؟ ہاں، ہاں، جویں ابا آہندا پیا صحیح ہیگا۔ ہاں، ہاں جی، ہاں، ایویں۔ اچھا۔ میں ایتھے آ کے برابر بہہ میرے ایتھے۔ چوہدری صاحب، تسی چوہدری، اسی گھمیار۔ کھوتے کھٹ، سانوں ایتھے کیوں بہانا ہے؟ کوئی نہیں، اج توں ایتھے بیٹھا کرنا۔ چلو جی، ٹھیک۔ چلو میری دھی، ہن تسی ایتھے بہوو تے میں جنہاں کو اگے رشتے دا آکھیا نا، انہاں نوں کار کیتیاں دسی آواں بھئی میری دھی نکاح کر لئی ہے۔ ابا، توں انہاں نوں جواب دے آ۔ انہاں کو دکھ سکھ کر لواں۔ چل چنگا۔ شامی تینوں ٹکرساں۔ گندی نسل دیا، میں آودے پیو دے کول فراڈ کیتی رکھاں تے توں میرے منہ تے کر پہنچ گیا۔ پہلے توں بڑی آئی او، مینوں نکاح کیتا ہویا تے فلان کیتا ہویا، ہن توں پیو تے آ گئی ہے۔ تیری رشوت تینوں مل جاسی، مینوں پتہ توں پیسے تے لگا، اس وجہ توں میں تینوں چن تے لبھا ہیگا۔ پیسے پوسے میں نہیں لیندا۔ جنی چکر میرا پیو نہ آوے، توں گھروں باہر نہیں نکلنا، ایتھے بہہ جا۔ کیوں نہیں نکلنا باہر؟ ایتھے بہہ، نہ تے اک ہور تے جڑ۔ او میاں محبوب، ایدے ہو۔ میں تیرے پتر سارے فراڈ سن لے نے۔ تے ہن تیرا کالی بٹ نال ہی ویاہ ہوسی۔